الحمدللہ میں اس مسئلے نو بڑی اچھی طریقے نال اجاگر کیتا. اج تیسرا جمعۃ المبارک ہے. اے یاد رکھو اللہ تعالیٰ دے نبی حضرت نوح علیہ السلام آخری گل آپ کشتی بنا دے نے. آپ کشتی بنا دے نے دن نو آپ تیار کر دیں. جدو آپ شام نو جاندے نے نا سویرے جدو آتے ہیں تو پھر دیکھتے ہیں کشتی جڑی ہے نا اس کو کیڑا لگ جاتا ہے, تختے پھٹے کیڑا کھا جاتا ہے. کئی دن گزر گئے. امام کسائی رحمۃ اللہ تعالی علیہ آپ نے اپنی تفسیر کے اندر اس مسئلے کو بیان فرمایا. کئی دن ایسے طریقے ہوندے رہے. آپ تیار کرتے ہیں جدو صبح آتے ہیں آپ دیکھتے ہیں وہ تختے جڑے نا انہوں کیڑا کھا جاتا ہے, تختے ختم ہو جاتے ہیں. آپ نے نا اللہ کے نبی حضرت نوح علیہ السلام نے عرض کیا کہ باری تعالیٰ اے کی ماجرا, میں روزانہ کشتی تیار کرنا جڑی تیار ہوتی ہے سویرے آنا, باری تعالیٰ اے تختے جڑے انہوں کیڑا کھا جاتا ہے کی ماجرا کی ہے. اللہ پاک نے فرمایا کہ اس تختی دے نا چاروں جانب دائیں بائیں اگے پیچھے اللہ نے فرمایا کہ میری مخلوق دے بہترین نام لکھ دے. محبت نال کہو سبحان اللہ. میری مخلوق دے بہترین نام لکھ دے کہ نہ تیری کشتی بچ جاوے گی. عرض کی باری تعالیٰ تیری مخلوق دے بہترین نام جڑے نے اللہ پاک نے فرمایا کہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام جڑا آخری نبی ہوے گا اس دے 4 خلفاء ہون گے. سبحان اللہ. انہاں چاراں دا نام اللہ نے فرمایا کہ پیارے نبی تختی تے لکھ دے. فرمایا تیری تختی انہاں کیڑا تو نجات پا جاوے گی. پھر اللہ کے نبی حضرت نوح علیہ السلام نے اپنی اس کشتی تے فَقَدَبَهُمْ آپ نے لکھے. کی لکھا؟ ابو بکر عمر عثمان تے علی. آپ نے جدو کشتی دے چاروں جانب چاروں خلفاء دے نام لکھے. امام کسائی رحمۃ اللہ تعالی علیہ فرماتے ہیں کہ آپ کی کشتی کیڑا تو بچ گئی اور آپ نے اس نو سلامتی دے نال تیار کر لیا. اس مسئلے نو لکھن تو بعد امام کسائی فرماتے ہیں لوگوں گواہ ہو جاؤ اگر اللہ نے نبی حضرت نوح علیہ السلام آپ کی کشتی تے اگر چاروں خلفاء دا نام لکھا جاوے کشتی کیڑیا تو بچ جاتی ہے. آپ فرماتے ہیں اسی طرح دل دی تختی تے چاروں خلفاء دے نام لکھ کے جا تاکہ تو قبر تے کیڑا تو بچ جاوے تیری قبر قیامت تک ہو جائے. اگر قبر تے کیڑا تو بچنا ہے نا امام کسائی رحمۃ اللہ تعالی نے مسئلہ دس دیتا. ہن کئیاں نو 2 دے نال محبت ہے, کئیاں نو 1 دے نال محبت ہے, کئیاں نو 3 دے نال محبت ہے, کئیاں نو 1 دے نال محبت ہے. گل سمجھتے پے ہو نا جی. اگر چاراں نال جنہاں نو محبت ہے نا وہ اہل سنت و جماعت حضور دی امت یا رسول اللہ کہنے والے نے. محبت چاراں دی محبت ہے